حکمران سارے گندے ہیں. کوئی ملک دے وچ یاد رکھو لیکن کوئی ملک دے وچ حالت بہتری کی طرف نہیں آونی اور نہ کوئی تبدیلی آونی ہے ملک دے وچ. کیوں؟ قرآن مجید میں اللہ تعالیٰ نے اصول بیان کیتے. فرمایا کہ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم. اللہ تعالیٰ ان ٹائم تک کہیں قوم کی حالت کو تبدیل کرے گا ہی نہیں جے ٹائم تک وہ قوم اپنے آپ کو خود تبدیل نہ کرے. اسا اپنے آپ کو بدلتے کیسے؟ ساڈے کول 24 گھنٹے دے وچ بامشکل 1 گھنٹہ ہے. 1 گھنٹہ اگر اسا خشوع خضوع دے نال نماز پڑھو ساڈے کول اتنا وقت ہی کہنی کہ 24 گھنٹے دے وچ 1 گھنٹہ اسا رب دی بارگاہ دے وچ آ کے جھکوں. 1 گھنٹہ ہی اسا نہیں کر سکتے. وہ تو بعد اسا آنے کے ملک دے حالات نہیں صحیح تھے, گھر دے حالات صحیح نہیں تھے, معاشی تنگدستی ہے, پریشانی. تو اپنے آپ کو اسا تبدیل کرو. اللہ تعالیٰ نے کیا فرمایا؟ من اعرض عن ذکری فإن له معیشۃ